جدو تینوں قبر اندر پہنچانا تے ایک سفید جیا لباس تینوں پا کے او قبر اندر پا دیتا جانا ہے. یار تیری میری پھر اوقات ایہی ہے, اے مٹی تیری میری اوقات ہے. حضرت دھیان نال مینوں یہ گلاں سن لو, اگے جا کے تو جملہ بھی سمجھانا ہے. آگے اے تیری میری اوقات ہے, اس دل شاعر دل ترجمہ کر رہا ہے, آندا بندیا تو اپنی اوقات نو پہچان لے, بندیا تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے, بندیا تو اپنی اوقات نو پہچان لے. او جنہاں نال ٹرنا سے تو ایک تن کے, او جنہاں نال ٹرنا سے تو ایک تن کے, قبراں نو لے چلے تینوں جانجی بن کے. اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے, بندیا تو اپنی اوقات نو پہچان لے. یار جے مر کے مٹی اندر ہی مل جانا ہے تے کدے تے مان کرنا ہے, جے مر کے خاک نال ہی مل جانا ہے پھر کدے تے مان کرنا ہے. میں تے فیصلہ باد دے اندر ایسے ایسے بدبخت بھی ویکھے نے جڑے کہندے نے کوئی نہیں اوتھے کڑا اسی کلیاں نے گھوڑا ہے, اوتھے سارے ہی گھوڑ کے تے ویکھی جائے گی. میں ایسے بدبخت بھی ویکھے نے جڑے ماپیاں نو دکھ دیندے نے تے ماپے انہاں دکھاں دی وجہ تو قبرستان جا پہنچدے نے. او یار ایک گل میری ذہن اندر بٹھا لو, کدی ماپیاں نو پریشان نہ کریا جے. اگر کوئی پہلوان بیٹا تے میرا جملہ سن لے, اگر کوئی جٹ بیٹا تے میرا جملہ سن لے, اگر کوئی رائی بیٹھا تے میرا جملہ سن لے, اگر کوئی کسی بھی برادری دا بیٹھا ہے اج میرا جملہ نوٹ کر لو. یار اج اس ماپیاں دیاں نافرمانیاں کر دیو, اس ماں دا دل دکھان دیو, اس ماں نو پریشان کر دیو. اے جملہ ذہن نشین کر لو. او یار اے جڑی ماں ہے یا تو وڈے تو وڈا پہلوان ہوئے گا, میرا سوال ہے اپنے ہاتھ دے اندر صرف 2 کلو دا پتھر تسی 9 مہینے اٹھانا ہے. اگر تسی 9 مہینے اپنے ہاتھ دے اندر 2 کلو دا پتھر نہیں اٹھا سکتے, اپنی ماں دا نہ دسیا جے 9 مہینے اس پتھر نو زمین تے رکھنا بھی کوئی نہیں, بس پکڑ کے ہی رکھنا ہے. کوئی بھی مائی دا لال 9 مہینے 2 کلو دا پتھر اٹھا کے رکھ سکتا ہے. یار جے تسی 2 کلو دا پتھر اٹھا کے 9 مہینے نہیں اٹھا سکتے پھر اس ماں نو کیوں دکھ دیندے ہو جن نے 9 مہینے تینوں رکھیا ہے تے اپنے پیٹ چ رکھیا ہے. او ماں نے 9 مہینے پیٹ چ رکھیا ہے, او تے ماں حفاظت کرتی رہی کہ ایسے جگہ تو چلنا ہے کہ نہیں چلنا. پھر یار کیوں ماپیاں دا دل دکھانا ہے. یار نہ مان کریا کر, نہ دولتاں تے مان کریا کر. او بندیا تو اپنی اوقات نو پہچان لے, قبر والی اس کالی رات نو پہچان لے. او جنہاں نال ٹرنا سے تو ایک تن کے, قبراں نو لے چلے تینوں جانجی بن کے. اٹھ ذرا لاڑیا, اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے, بندیا تو اپنی اوقات نو پہچان لے. اگلا جملہ بڑا پیارا ہے, او لا کے اتار تیرا اے یار تیرے چلے نی, او لا کے اتار تیرا اے یار تیرے چلے نی, مٹی دیاں بکا تیرے منہ تے مار چلے نی. اینا دوستا دلال تو سارا دن گزارنا ہے, او آخر وہ بھی تینوں چھڑ کے جاندے نے. او لا کے اتار تیرا اے یار تیرے چلے نی, مٹی دیاں بکا تیرے منہ تے مار
یار چلنی تیری اوقات یارا اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے او تیرے پیچھے اولاد تیری پانیاں بھنڈیاں او تیرے پیچھے اولاد تیری پانیاں بھنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں ونڈیاں او کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے او تینوں تیرے پیچھے کسے بھی یاد نہیں کرنا او تینوں تیرے پیچھے کسے بھی یاد نہیں کرنا یار خوشیاں آئے تے چلو چند منٹ یاد کر لیا جاندہ ہے غمی آ جائے تے 2 منٹ یاد کر لیا جاندہ ہے لیکن ایسا ویلا بھی ہوندہ ہے اس اپنے ویر تے ماں باپ دی قبر نو اولاد بھول جاندی ہے کہ میرے ماپیاں دی قبر کتھے ہے یار پھر ساری ماپے تر جان ویر تر جائے خوشیاں ساریاں ہی ہوندیاں نے خوشیاں وچے نہیں رہندیاں یار پھر اس قبر دی تیاری کر لے او تینوں تیرے پیچھے کسے بھی یاد نہیں کرنا تیرے آئی دوست پھر کسے نہیں مرنا موت دی انوکھی جئی او موت دی انوکھی جئی واردات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے بندیا تو اپنی اوقات نو پہچان لے آئیے لوگوں میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر کارا اندر آؤندے نے تے حضرت عائشہ صدیقہ نبی پاک دی بیوی دیاں اکھاں چوں آنسو جاری نے فرماندیاں نے سونیا محبوبہ اج مینوں میرے ایک سوال دا جواب تے دے دیو جی میری پیاری بیوی عائشہ دسو کی سوال کرنا چاہندیاں نے فرمایا سوال تے میرا اے ہے تسی آندیوں قبراں چوں جدوں اٹھنا تے ساری نعمتاں نے معاشر دی اندر پیش ہو جانا ہے تے سونیا اے دسو او تے ساری تسی آندیوں برخنا حالت اندر گھول گئے تسی آندیوں بیبیاں بھی برخنا حالت اندر گھول گیا تے بندے بھی برخنا حالت اندر گھول گئے اماں جی فرماندیاں نے سونیا محبوبہ مینوں اے دسو اس بندے بیبیاں وال تے بیبیاں بندیاں وال ویکھن گیاں کہ نہیں میرے پیغمبر فرماندے نے عائشہ پیاریے تو کہ وہ جیاں گلاں پئی کرنی ہے عائشہ تو قرآن نہیں پڑھیا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تزال كل مرضعۃ عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد فرمایا عائشہ تیرے رب دیاں سختیاں انیاں گھوڑ گیاں تیرے رب دیاں داشتاں انیاں گھوڑ گیاں فرمایا عائشہ اس دن سارے جمع گھوڑ گئے تے رب دیاں داشتاں انیاں گھوڑ گیاں رب دیاں سختیاں انیاں گھوڑ گیاں حاملیاں عورتاں اپنے گھمل بھی گرا دین گیاں فرمایا عائشہ تیرے رب دیاں سختیاں انیاں ہون گیاں ماما نے بچے چکے ہوں گے اور زمین تے چھوڑ دے لگی کہہ دو استغفر اللہ فرمایا عائشہ وَتَرَ النَّاسَ سُکَارَى لوگ انج لگن گے جو نشہ کیتا ہے وَمَا هُمْ بِسُکَارَى لیکن نشہ کیتا نہیں ہوئے گا فرمایا عائشہ رب دیاں سختیاں انیاں گھوڑ گیاں اللہ پاک اند کر کے زمین تے آسمان انگلی تے رکھ لین گے
اللہ کہیں گے لمن الملک اليوم، دسو اج دے دن بادشاہیاں کہ دیاں نے؟ اج غریباں تے ظلم کرنا ہے، مال دیتا ہے، وزیر بنایا ہے، ایم این اے بنایا تے غریب نو کدی پوچھیا نہیں ہو؟ یار اج تے سارا قانون بن گیا تے صرف غریباں واسطے بن گیا، امیراں واسطے کہڑا قانون ہے؟ نبی پاک نے فرمایا سب تو زیادہ جنت اندر داخل ہونا ہے تے غریباں نے ہونا ہے، ماڑیاں نے ہونا ہے۔ تے اج دولت دیتی ہے، پیسہ دیتا ہے، روپیہ دیتا ہے، مان کرنا ہے، آکڑنا ہے، تکبر کرنا ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں ایسے بندے نے جو جہنم دا چکر لگائے گا پھر یہ عقل ٹھکانے آ جائے گی۔ اللہ اکبر۔ تے آئیے لوگوں میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں عائشہ پیاری ہے اس دن جڑے بچے پیدا ہوئے نے، بچے جڑے نابالغ دنیا تو تر گئے، عائشہ او بھی اس دن بڈھے کو چھاڑ گئے، تیرے رب دیاں دہشتاں انیاں کھول گیاں، بچے بھی بڈھے کو چھاڑ گئے۔ میرے پیغمبر فرماتے ہیں عائشہ میرے پیغمبر فرماتے ہیں عائشہ اس دن کوئی بیبیاں تے بندے بیبیاں والے نہیں ویکھن گے۔ ایک مرتبہ میرے پیغمبر گھر آئے تے میرے پیغمبر دی بیوی حضرت عائشہ صدیقہ روندیاں نے پئیاں، میرے پیغمبر فرماتے ہیں ما یبکی یا عائشہ، پیاری عائشہ اج تینوں کنے رلا دتا ہے؟ تے ماں جی فرماندیاں نے سونیا میں بوبا اج مینوں جہنم دی اگ نے ڈرا دتا ہے، آج مینوں روایا تے جہنم دے ڈر نے روا دیتا ہے۔ تے میرے پیغمبر دی بیوی حضرت عائشہ فرماندیاں نے سونے ایتھے تے بڑیاں محبتاں کردے ہو، ایتھے کدی پیاری حمیرہ کہہ کے بلاندے ہو، کدی میری عائش کہہ کے بلاندے ہو، کدی عائشہ کہہ کے بلاندے ہو، کدی آندے ہو عائشہ اج توڑی نہ لگا لئی ہے۔ سونے ایتھے تے بڑیاں محبتاں کردے ہو، ایتھے تے میرا جھوٹا پانی بھی تسی اوتھوں منہ لا کے پی لیندے ہو جتھے تہاڈی بیوی عائشہ منہ رکھدی ہے۔ سونے انیاں تے محبتاں کردے ہو، اینا پیار کردے ہو، مینوں اے دسو قیامت والے دن بھی سانو یاد رکھو گے کہ نہیں؟ میرے پیغمبر فرماتے ہیں عائشہ تین جگہ ایسیاں ہونگیاں میں آمینہ دلال بھی تمہیں بھول جاواں گا، تین مقام ایسے ہوں گے جتھے آمینہ دلال بھی تمہیں بھول جائے گا۔ ماری عائشہ صدیقہ دیاں چیخاں نکل گئیاں، سوڑیا کے وہ جیاں گلہ پہ کر دے ہو، ایتھے تے بڑیاں محبتاں کر دے ہو، اوتھے کہیں دے ہو کہ میں تمہیں تین مقام تے بھول جاواں گا۔ اللہ دے پیغمبر فرماندے نے عائشہ پیاری ہے پہلا مقام کیڑا ہوئے گا؟ فرمایا پہلا مقام پل صراط ہوئے گا جدے تو ہر انسان نو گزرنا پائے گا۔ فرمایا عائشہ پل صراط ہوئے گی اوتھے بھی میں تمہیں بھول جاواں گا۔ آمینہ دا لال کہہ رہے اوتھے بھی میں تمہیں بھول جاواں گا۔ فرمایا عائشہ دوسری جگہ ایسی ہوئے گی جدوں میدان اندر انعام مال تولے جان گے۔ فرمایا عائشہ پیاری ہو تو بھی میں تمہیں بھول جاواں گا۔ فرمایا جدوں تولے جان گے تو بھی میں بھول جاواں گا۔ فرمایا عائشہ تیسری جگہ ایسی ہے جتے تمہانوں نامہ مال پکڑائے جان گے اتھے بھی میں بھول جاواں گا، نبی بھی بھول جائے گا۔ اللہ اکبر۔ تے آئیے لوگوں میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں یار اس آخرت دے دن دی تیاری کر لو۔ آئیے میں تمہارے سامنے صحیح المسلم دی حدیث پڑھنا، میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی دنیا تو جا رہے نے، دنیا تو جا رہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پروانے دی میت رو صحابہ نے چکی ہے تے اے سادہ جسم ذرا بھاری وزن ہے، جسم ذرا بھار ہے تے نبی پاک دے صحابہ نے میت نو چکے آئے تے
مکے دے منافق بھی گلاں کردے نے آندے نے سعد دا جسم تے بڑا پارا ہے لیکن میت نو چکیا تے وزن ہی کوئی نہیں سعد دا وزن ہی کوئی نہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر کے زمین تے بیٹھے نے تے نال ہی اپنے جسم نو انج کر کے پونجدے نے پے اپنی لتاں نو سیر تے کردے نے پے میرے پیغمبر نو صحابہ فرماندے نے سونیا محبوبا تسی یہ جگہ خالی کیوں کر دے جے پے میرے پیغمبر فرماندے نے ساتھیو تانوں نہیں پتا سعد دے جنازے واسطے اللہ پاک نے 70,000 فرشتہ زمین تے بھیج دیتا ہے اے میں سیر تے اس وجہ تو گوریا وا ایک فرشتے نو جگہ نہیں ملدی پئی میں کیوں فرشتہ بھی کھڑا ہو جائے فرمایا سی آبا تسی آندے ہو سعد دی میت دا جنازہ ہی کوئی میت دا وزن ہی کوئی نہیں میت تسی نہیں چکی بلکہ رب دے فرشتیاں نے چکی ہے وزن کیویں ہوئے فرمایا میرے سعد دی میت نو رب دے فرشتیاں نے اٹھایا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ قبر نکال دے پے تے نبی پاک زمین تے بیٹھے نے تے نبی پاک نے انج کر کے ایک تنکا پکڑی ہے زمین تے بیٹھے تے نبی پاک انج کر کے تنکے نو زمین تے انج کر دینے پے تے نبی پاک دیاں سوچا زمین وال گم ہوئیاں نے تے نبی پاک دیاں اکھاں چوں آنسو وی جاری نے نبی پاک اس تنکے نو کدی این کر دے نے کدی ادھر کر دے نے